نہیں دوسری دفعہ مانگتے، جے نمک گھٹ ہو نا نمک بھی نہ مانگتے سی۔ یار ایک وقت چ پیغمبر کنیاں چیزاں سوچتا ہے، موقع ٹائم جو نہ جانے او خطیب کا دائے، جیڑا مرض نہ دسے او طبیب کا دائے، جیڑا دلاں چ نہ وسے او حبیب کا دائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سامنے کھڑے تے آپ نے فرمایا جاؤ بھی لیا، 8 دن مینوں ملی، وہ 8 دن ملیا نا یار، آپ فرماندے نے سنا، کہندا سونیا پیسے گھر چ بھی وادو نے، ہٹی بھی بن گئی ہے، کھٹی بھی ہون لگ پئی ہے، کاروبار چ برکت پی گئی۔ ہن جہدے کام دی بنیاد نبیاں دے سردار نے رکھی ہوئی تے برکت کیوں نہ پے۔ التاجر الصدوق الامین تحت ظل العرش، حضور نے فرمایا ایماندار تاجر جڑا قیامت نو عرش عظیم دے سائے تھلے ہوئے۔ تے ساڈے تاجر تے دکان تے بہندیاں سار آندے نے پیشی نو آویں سویر سویر جھوٹ نہیں بولنا، یعنی پیشی نو بولاں گے ادو رب ہو رہے تے سویرے ہور، پیشی والے رب بدل جاتا ہے، تائیں تے دکاندار کر دین، پیشی والے جناب دب کے جھوٹ بولن، دیگر والے ہور رفتار تیز، شام نو ہور تیز۔ ساڈے مسلمانوں دا رب بھی کنیاں لمحیاں چ، پہلے ویلے ہور، پیشی والے ہور، دیگر والے ہور، شام نو ہور۔ کلمہ پڑھ کے دسو انجی ہے نا، رب تے انہوں منیا ہے جڑا ہر ٹائم تیرے دل چ وسے، ہر ٹائم تینوں ڈر رہے میرا اللہ مینوں ویکھ رہے، مگر نہیں ساڈی سوچ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں کہاڑا دیتا نا، فرمایا جا جا کے لکڑیاں لیا۔ ہوس تے گل لے کے آنی ہے کہ ساڈے مسلمانوں مال دی ہوس، حضرت داؤد علیہ السلام ایک ذرہ بناندے سی، بولو کی بناندے سی؟ سارے بولو، ایک ذرہ لوہے دی، وہ جنگاں چ لباس نہیں لڑی دا، تے ایک جناب والا پاؤندے سی، سنو تے کنے دی ویچدے سی؟ 6000 دی، کنے دی؟ ایس دور دا 6000 روپیہ بن، 6000 دی ویچدے سی، تے کردے کی سی؟ ہن 100 بیویاں ہون، 6000 روپیہ کی شے، سنو بچے کنے؟ 80 پتر، تے زیرہ ایک ہی ویچنی، تے کرنا کی؟ سنیا ذرا بچیو تیان نہ، میرے بچیو گفتگو سنو ذرا تیان نہ، خدا واسطے لاگے بیٹھے جنہوں منع کریا کرو، امام الانبیاء ماننے والو۔ حضرت داؤد علیہ السلام بیٹھے نے، ایک ذرہ بنائیے تے ویچیے، تے کیڑا سیال کوٹیے جڑا انج دا کم کردا سنیا جے، 6000 وٹے ہیں، 3000 سارے محلے دے غریباں یتیماں چ ونڈ آئے نے، مگر 3000 رہ گئے ہیں۔ وہ آن کے اپنی سیف والی الماری چ تالا مار کے چابی اپنی جیب چ نہیں پائی، 3000 بیویاں دے حوالے کر دیتا، کیونکہ بیویاں نو اللہ نے چوکیدار بنایا۔ شریعت نے کہا بیوی تیرے گھر دی چوکیدار، تے تو بیوی تو پیسے لگانا، بیوی تو زیور لگانا، تالے مار کے وہ سیف الماری چ، تے پھر دسو بھئی سیف الماری بیگم دی ہوئے تے بندہ پیسے وچ رکھ کے تالا مار کے چابی جیب چ پائے، وہ مویاں چو کہ جوندیاں چو، وہ بیٹیاں اگے بھی، ماں مرن والی تیاں اگے بھی، پھر ایہو جیاں بڑیاں بندیاں نو زہر دیندیاں، بلائے امتریا نہ رہے گا بانس نہ بجے گی بانسری، تم ہی رکھ لویں سیف لماری چ پہ، سچی گل کر رہے ہیں۔ ساڈے گھراں دے نظام انجی چلن دے۔ حضرت داؤد علیہ السلام کنے پیسے بیویاں نو دیندے سی؟ تسی نا دیا جاؤ جو سن لو، 3000 روپیہ بیویاں تقسیم کر دینا۔ مالا والے سخی نہیں ہوندے، سخیاں دے کول مال نہیں ہوندے، ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے۔ جڑا او دے راہ تے خرچ کیتا کدی کاٹا پیندا، کدی انسان کاٹے جاندا نہیں جاندا۔ ہن ویکھ لو، ہن سساں دیاں نے پترے دے کول زیور نہیں رکھنا، اینوں پیسے نہیں پڑھاونے، یہ کڑی جاڑ لوے گی، واہ نہیں پینے، پہلے بیٹی ساں، پھر جی بیوی بنی، پھر بہو بنی، پھر ماں بنی، پھر ساس بنی، اینے رشتیاں تو بعد ساس بنی،
औरत जात हो के औरत के बारे गल कवे कि जेवर मैनू फड़ा दे तू साम नहीं सकती, पैसे मैनू फड़ा दे तू साम नहीं सकती। मैं उस औरत नूं औरत नहीं समझदा, क्योंकि वह सपनी है। सपनी है, सपनी अपनी जिनस नूं डंगदी है। जिनस नूं ते जिनस प्यारी हुंदी है। अगर औरत जात अपनी जिनस दी सकी हुंदी ते कदी इंज ना करदी। पैसे मैनू फड़ा दे, जेवर मैनू फड़ा दे। नी कमलिए पैने ओदे तो जेवर ते पैसे लकानी है। जिस बच्ची ने अपनी इज्जत तेरे बच्चे दे नां लाती है, दौलत किस कम दी। पठ पवे सोना जड़ा कन्ना नूं खावे, वो सोने दा की फायदा जड़ा कन्ना नूं खाए। सोना तो है ना जड़ा पाया सोना लगे। कई बार जुत्ती नवीं लैके निकली दी अड्डी नूं लगन लग पे बंदे पाउंदे ने, ना भाई मैं नहीं पाउणी, सुट दिंदे कि नहीं। तो उंज टुटन भी लगे तो बंदे तोपा लवा लेंदे। जे सही होवे ना पैरां च पूरी तो बंदे गुजारा करते हैं। तो जिहड़ी चीज़ वड्डे पैरां नूं वो पाउंदे नहीं पाउंदे। कई बार चीज़ नवीं लियाई दी एक बार कोई 2-4 बेली कह देना यार चंगी नहीं लगी, बंदे पाउंदे ही नहीं। आंदे ने खाओ मन पाया पाओ जग पाया, खाओ मन पाया तो पाओ जग पाया। हुण किन्ने बैठे जरा ईमान ना दसो ना कि साडे पंजाब च कितना गंदा रिवाज है कि जेड़े बंदा बीवी नूं पैसे फड़ाए उन्होंने रन मरीद कहिंदे। हाँ सही गल है। चलो एक गवाही तो आ गई है ना, कही तो हो गई है। अल्लाह उम्र च बरकत फरमाए। अर्ज करना चाह रहा मीरा जरा ध्यान सुनिया जे। जड़ियाँ भैनों ने लफज कहदियां ने कि इन्हें सामना कुछ नहीं रखना कुछ नहीं, वो भी लफज सुन लन। नहीं मेरी ये भैने जिस घर चो ने रहना कोई नहीं, माँ बाप के घर चो ने नहीं रहना। आ मेरिया 2 बेटियां ने, मैं घर जावां ते कई दफ़ा मैनू कहा पापा ये जूता पीछे उतारो। मैंने बोला बेटा क्यों? पापा मैंने अभी अभी सफाई की, मैं गल ना ला लेना उन्हें, कई दफ़ा रो पैना। धीए मैनू पता वे मैं मकान छड़ जाना है, मैं सफाई नहीं करांगा। मैनू पता वे मैं दुकान छड़ जानी है, मैं सफाई नहीं करांगा। पर बेटियां भी अनमोल रिश्ता है। पता बाबल दा वेड़ा छड़ जाना है, पर बाबल दे कमरे रोज़ साफ कर दियां ने, बाबल दे वेड़े रोज़ साफ कर दियां ने। नी पैने जिथे ओदे जनाब जी डोली उठनी है, वो घर दी सूई नहीं गवाचन देंदी। तेरे बूए तो ते ओदी मंजी उठनी है, तेरे बूए तो ते ओदा जनाजा उठना है। बाप दे घर चो कुवारी है ओदी वैली होए, तेरे घर च व्याही हो जाना है, ओदी जिंदगी नूं दाग लग जाना है। भैने उन्हें पैसे किते लिजा के की करने ने। मैं लफज कवांगा ध्यान नाल, गलतियां हुंदियां ने दौलतां बगानियां, साडा केड़ा जोर बाबला जदों चढ़न खियां नूं जवानियां, मापे देंदे तोर बाबला नीवी पा के उथे टुर जांदियां, जिथे देंदे तोर बाबला उच्चा कदी भी नहीं बाबल के बोलियां। मौला पुत्र जमीना वंडाउंदे ने, तियां दुख वंडाउंदियां ने, तियां दर्द वंडाउंदियां ने। पुत्र 9 इंच की कंध नाल कमरे च नहीं पुछदे। तियां लाहौर विआहियां हुण सियालकोट मुल्तान गुजरात फैसलाबाद समड़ियाल पसरूर विआहियां हुण ते फोन कर दिए बाबर राती मैनू नींद नहीं पई, मैं पुछां मेरा बाबा खैर नाल है। नाल मंजी पुत्रा दी नहीं पुछदे ते बाप बीमार होवे। मैं वेख्या पुत्र मोबाइल ते भी लग पैंदे ने, तियां मंजी कोल बैठ के रात गुजार दिंदी। तियां हुंदियां ने दौलतां बगानियां, साडा केड़ा मौलाना। मैं जुमला कहना उन्हें, तियां पालनियां भी औखियां ने, तियां व्याहणियां भी औखियां ने, तियां व्याहणियां भी औखियां ने, तियां पढ़ाउणियां भी औखियां ने। ते ऐस गंदे मुआशरे च विआह के निभाउणियां भी बड़ियां औखियां, निभाउणियां बहुत औखियां हो गईयां। व्याहणियां सौखियां ही ने, पैसे ला के बंदा एक दफ़ा विआह लैंदा, पर जिहड़ा मरण तक जाना पैंदा है ना, जिहड़ी सस्सां मेहने मारदियां तेरा प्यो नहीं आया तेरे भरा नहीं आए,
بہنے لکھ لا بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدو کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڈ سی ماں دیاں ساواں نال بھابیاں کدی نے ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڈ سی ماں دیاں ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیریاں جائیاں نے تیرے ویڑے نو سامن والیاں ہویاں اج پرائیاں نے بھابیاں ویکھ کے مکھ چموڑے ویراں کوریاں پائیاں نے تیرے ویڑے نو سامن والیاں اج نبی اج آئیاں نے اج روندیاں تیریاں جائیاں آج عورت ذات عورت کی دشمن بن گئی کتنی عورتیں میں نے دیکھا ہے جو بہوؤں کو بولتی ہیں تیرے بھائی تم سے کیوں نہیں بولتے تم کتنی پاگل عورتیں ہو میں ان کو پاگل بولوں گا جو عورت کو پوچھے تیرے بھائی کیوں نہیں ملنے آتے تیرے گھر میں رہتے تھے تیرے کمرے میں 10 منٹ تیرے سے بات نہیں کرتے تھے آج تم بہو کو بول رہی ہو تیرے بھائی پیچھے کیوں نہیں آتے جو ساتھ والے کمرے میں نہیں جاتے اس نے 200 میل جانا یہ گلہ بالکل غلط ہے یہ شکوہ بالکل غلط ہے عورت ذات کا عورت کو کہے کہ تیرے بھائی کیوں نہیں ملنے آتے عورت کو تو پتہ ہے وہ ساتھ والے کمرے میں 10 منٹ نہیں میرے پاس بیٹھتے تھے بہن کے تو 200 میل کون آتا ہے یہ ہماری عورتیں ہیں نا جو ان کا بگاڑ اتنا پھیل چکا ہے کہ 70% لوگوں کی بیٹیاں اجڑ رہی تو عورت کی وجہ سے اجڑ رہی 70% عورتیں اور میں نے اگلے دن جج صاحبان کو خطاب کیا وکلاء کو اور انہوں نے مجھے بتلایا مجھے جج صاحبان وکلاء بتاتے رہتے ہیں انہوں نے مجھے بتایا کہ لاہور میں 1 سال میں 60,000 ڈیورس کا کیس داخل ہوا ہے 60,000 اور 60 نو 2 نہ ضرب دو 1,20,000 کرانا تے جے انہاں دے 2 بچے ہوئے تے بڑھوں 1,20,000 تے 1,20,000 کنے ہو گئے 2,40,000 تے پھر 1,20,000 میں نے دسو نا 5 لاکھ بندہ میں صرف 2 کہنے کئیاں دے 4 بھی بچی ہوندے میں دوستاں اگے پینا اگے اپیل کرانگا ناصر مدنی دن رات گل کردا پینے اے دولت دی ہوس دی وجہ تو ماڑیاں نواں نو بیبیاں ٹوک دیاں نے تے تگڑیاں نو روک دیاں کوئی نہیں کیونکہ تو پیچھے چھتر بڑا ڈاڈا ہے ہاں جی باجوہ صاحب پیچھے چھتر ڈاڈا ہوئے نا خیر باجویاں تے گل کرنا بھی آج کل ڈر ہوندا ہے حکومتی باجویاں دی چھتر مگر ڈاڈا ہوئے نا تے پھر ماڑی نو تے سارے روبنی میں کراں دے ظلم ویکھے ہوئے نے لوکوں مینوں دس دنیاں رہندیاں نے بیبیاں بندے کراں اللہ جاندا جٹھانی تگڑی ہوئے درانی دے اوتے او ڈی ایس پی لگی ہوندی ہے تے سس اتے لگی ہوندی ایس پی تے جیڑا دیور یا جیٹھ بہتا گھر چ کما کے لیا ہوئے نا وہ لگا ہوندا ڈی آئی جی ہاں جی سچی گل لکھ لو میرے بچوں میرے دوستوں میرے بزرگوں اینے بیٹھے جے کلمہ پڑھ کے دسو ماڑی نو کو کوئی مشورہ لیندا بھانڈے تووے تے ماڑی نو تے نہ رکھیا جی اسی عاشق رسول آ تانوں جدوں پھریاں نا ڈسکاں کور چ پھینٹی لگی پھر پتہ لگے گا کڈے کو عاشق رسول جیڑی قوم اپنی بہو تے اپنی بہو چ انصاف نہیں کر سکتی کہ تگڑی بہو نو بٹھا کے کھوائے تے ماڑی بہو نو سردی چ بھی کام کرائے او گھر چ کتھے رحمت دے فرشتے اتر سکتے اللہ آندا میں کفر برداشت کر لینا پر میں ظلم برداشت نہیں کر یہ لالچ نے ساڈے گھر برباد کرتے وہ دا میں لالچ تے بول رہا نا
حوث تے بول رہے ہیں نا کہ لوگوں کو مال دی حوث نے انیا کر دیتا لوگوں. اچھا پھر ایک اور ماں پیو چ بڑی وڈی غلطی آ گئی. ماں پیو چ تو نہیں نہ ہونی چاہیے. میں ماں پیو چ بھی بڑی لالچ ویکھی ہے. ماڑی تی نو فون تے آندے نے فلانے دن منگنی ہے آ جاویں تے تگڑی نو گھر جا کے پوچھتے نے تیرے بچیاں نو کدن چھٹیاں ہونیاں دن پاؤن جان. اللہ ماں پیو چ تو نہیں سی نا پھک ہونی چاہیے. ٹھڈ چ جمیاں سی دوویں. کلمہ پڑھ کے دسو اج دے ماں پیو انج کرن دے نے کہ نہیں کرن دے. ماڑی تی نو فون تے کہندے نے آ جی تے تگڑی نو آندے نے گھر جا کے کدوں دن پاؤن چلیے. اس مایا کے تین نام پرسو پرسا پرسرام. جویں جویں دولت ہوندی جائے اوویں اوویں نام بدلتے جاندے. ہنے ہی تسی گلی جت کر لو باجوہ صاحب گلی دے وچ بندہ بچہ پیشاب کردا ہوئے نا کسے ماڑے دا گند مارنا ہے تینوں یہی جگہ لبھی وہ آئی بھی چڑھ جائے گی. سچی گل. تے تگڑے دا بچہ کوئی ہوئے نا چنگا کو خواجہ یا ڈار بولو بٹ چنگا کو تگڑا یا کو باجوا تے او بچہ پیشاب کردا ہوئے نا تے دوروں لگ پن گے اے چودھری جی بیٹھ صاحب گگا کر دینے گگا کر دینے. وہ دے گاندہ نام ہی گگا رکھ لیا. کئی ہاتھ نہ تون تک جان گیا. سچی گل. کلمہ پڑھ کے دسو انج ہو رہا کہ نہیں ہو رہا. بھئی ایک کی بنے گا. اللہ جاندہ میاں صاحب فرماندے نے نہ چھڈ یار تو یار دا بوا نہیں تے بن جائے گا روگی. جڑی بکری اجڑوں وچھڑی تے او بگیاڑا جوگی. جڑی بکری اجڑ نہ رہے نا وہ لسی بھی ہوئے تو انہوں بگیاڑ کھاندے. جڑی پھٹی اجڑ نہ لگ ہو جائے انہوں بگیاڑ کھا جاندے. آج ساڑھے کردار ویکھ لو ماڑے پراؤں چھڑ کے نا تگڑے پرا وکھری کوٹھی پا کے بھائی اندے مجھے ڈسٹربنگ ہوتی ہے یہ مجھے بار بار تنگ کرتے ہیں. کلمہ پڑھ کے دس کہیں دے نے کہ نہیں انج کہیں. میں آپ سے سیپریٹ بڑے اوکھے اوکھے لفظ لین کے آپ کا میرا سٹیٹس نہیں ملتا ہے. سٹیٹس کلمہ پڑھ کے دسو یہ بول دے نے لفظ کہ نہیں بول دے. اور بچوں دوستوں بزرگوں اگر یہ تم نے یہ لفظ بولنے اپنے خون والے رشتے سے تم نے کلمہ کیا پڑھا ہے. تیرے نبی کا سٹیٹس کتنا اونچا تھا 1.25 لاکھ نبی تو پیچھے کھڑے. تو آؤ تمہیں بتاؤں سٹیٹس کی کو کہتے ہیں نہ بتانا لکا بتم مبینہ. کملی والے نے فرمایا بلال اینا بلال میرا بلال کتھے آ لبیک یا سیدی یا رسول اللہ یا سیدی یا مرشدی. اے میرے مرشد و مربی میں حاضر ہوں حکم آوے سائیاں. کملی والے نے فرمایا بلال اج فتح مکہ دے موقع تے پیچھے کیوں رہ گیا ہے. آکھیا سونیا ابو سفیان جیسے سٹیٹس مسلمان ہو گئے نے چودھری مسلمان ہو گیا ہے. میں سوچیا بلال کالیاں چماں نو کنے پوچھنا ہے حبشی غلام ہی. میرے نبی نے فرمایا بلال ایک کیویں ہو سکتا ہے تیرا نبی سٹیٹس نہ پیار کرے. بلال نہیں ہو سکتا. اج چھت کعبے دی ہوئے گی تلیاں میرے بلال دیاں ہون گیاں. کعبے کی چھت پہ بلال حبشی کھڑا ہے اور نیچے نبیوں کا سردار کھڑا ہے. آپ چودھری تھلے کھڑے تے بلال حبشی جنہوں مار دے سی پتھراں تے کسیٹ دے سی اج کعبے دی چھت تے کھڑا. اللہ دا کرم ہویا
جاواں صدقے نصیباں دے اللہ دا کرم ہویا جاواں صدقے نصیباں دے اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے مل کے اللہ دا حبیب آیا کم بن گئے اللہ جڑے بول دے انہاں دے کم سوار دے جڑے ہولی بول دے نے سال بعد سوار دے جڑے چپ نے اس حکومت دے دور دے وچ سوار دے میں تو دعا ہی دینی ہے نا تن ہن تھوڑا جا بول پیا جے باہر والے سارے بولو پترو اچھی بولو مل کے پڑھنا اللہ دا حبیب آیا کم بن گئے نہیں مزہ نہیں اللہ دا حبیب آیا کم بن اے نکر نہیں بولی سارے دی اللہ دا حبیب آیا کم بن نہیں میرے کے ساؤنڈ والا بڑا ٹوری ساؤنڈ چلا رہا تے تسی بھی نال بولو اللہ دا حبیب آیا کم بن دے میں مولویاں تے ایک گل کر جاواں کدے دے مولوی نہیں قابو آئے سی میں قابو کر لینا جے نبی پاک آخری نبی نہ ہوندے تے اسی مولویاں نے بھی فٹ بال سینے سی بلے بناؤنے سی باجوہ صاحب جی اسی مولویاں سارے کام ہی کرنے ہی سونے کپڑے پا کے ہاتھ لال لال نال لے کے نہیں پھرنا ہاں جی صحیح گل ہے سچی گل ہے پتہ کیوں بنیا ہے نبی پاک آخری نبی بن کے آئے ختم نبوت دی برکت نہ سانوا ممبر لب گیا تے میں شعر پڑھنا اللہ دا حبیب آیا کم بن گے خطیباں دے تارمان سارے پڑھو اللہ دا حبیب آیا کم بن گے خطیب دے کم بن گے خطیباں دے اللہ دا حبیب آیا کم بن گے غریباں دے کم بن گے یتیماں دے او دی کی شان دساں او دی کی شان دساں قرآن چ آیا ہے سونے تے درود پڑھا اللہ خود فرمایا ہے زندہ اللہ میرے یار دی عمر چ برکت پائے نبیاں دا پیرا آیا نبیاں دا پیرا آیا ہوئے جگ تے سویرے نے نبیاں دا پیرا آیا ہوئے جگ تے نے بدر منیر آیا مکے ازلی ہنیرے نے بدر منیر آیا مکے ازلی ہنیرے نے میری سرکار آئے میرے سرکار آئے دکھیاں دے دکھ مک گئے مدنی دا نام سن کے توحید دا اعلان سن کے مدنی دا نام سن کے سارے کعبے دے بت جھک گئے بس حضور دے آن دی دیر سی سارے بت ملیا میٹو جے نبی پاک نہ ہوندے ہن تے تسی مسلماناں دا جھوٹا نہیں نہ پیندے پھر گاں دے پچھاڑے نو منہ لا کے تساں پینا کرنا سی گرائی واٹر ہندو موتر پین نہیں تے پیندے نا تو یہ شکر کرو تسی نبیاں دے سردار دے امتی بن گئے تے زمزم پی رہے ہو اللہ سنو لفظ ہن تے مسلمان دا جھوٹا نہیں پی رہے چلیا جس نبی دا کلمہ پڑھے انہیں کہ پی لیا کر تو نہیں پیندا اچھا پھر ویکھو کڈی بیماری چل پئی ریڈی میڈ چمچ ڈسپوزیبل پلیٹاں ڈسپوزیبل گلاس کپ بھی ڈسپوزیبل یار کی بنے گا قوم دا یہ تے سنت دے خلاف کام چل پیا فضول خرچی نہیں تیرے نبی کو ساری عمر ایک ہی پانڈا رہا ساری عمر ہی نبیاں دے سردار نے کر
صحابہ بھی وہ پی رہے، نبی پاک بھی وہ پی رہے، تے اتوں ہی منہ لا کے پیتا جتوں 70 صحابہ نے پیتا۔ اللہ اسی تے گلاں کر سکتے۔ ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے چڑھیا، ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے چڑھیا، سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا پڑھیا۔ جنہیں کلمہ نبی دا پڑھیا شرک نہ کرے انشاءاللہ جنت جائے گا، بدعت نہ اپناوے جنت جائے گا، کلمہ پڑھ کے کسی دا حق نہ کھائے جنت جائے گا، کلمہ پڑھ کے کسی دا حق نہ کھائے جنت جاؤ، نہیں تے کہنا جی دوزخ دی پھینٹی لگنی تے جنہیں اللہ نے شرک نہ کیتا ہوئے بعد چو جنت ضرور جائے گا۔ سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ توحید پڑھیا، سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی۔ چلو 25 دسمبر والے چپ رہن تے کلمے والے بولو، سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی۔ نہیں ہن بھی چپ رہو، میں تانوں پڑھا لینا پکے ہو لو سارے پڑھو، سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی۔ بن کملی والے دا یار میاں، بن کملی والے دا یار میاں، گل پا کلمے دا ہار میاں، گل پا کلمے دا ہار میاں، اینو دم دم نال پکار میاں، گل پا کلمے دا ہار میاں، اینو دم دم نال پکار میاں، اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مل کے ساری دنیا ویکھدی پئی اے چند ایک راہ حضور دی نعت میں تانوں پتہ کیوں پڑھاؤندے ہیں بندیاں کئی راہ زندگی جی نعت لکھی بھی نہیں ہوندی کئیاں پڑھی بھی نہیں ہوندی اج تسی سارے رل کے پڑھ لو قیامت نو کہو گے تے صحیح نہ تیرے حبیب دی نعت پڑھی سی۔ ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے پئیاں مکے وچ دوہائیاں نے، پئیاں مکے وچ دوہائیاں نے، دائیاں لین نبی نو آئیاں نے، دائیاں لین نبی نو آئیاں نے، پر اس دائی نے شانہ پائیاں نے، اس دائی نے شانہ پائیاں نے جس سونے نبی نو پھڑیا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر تارمان زاہد سارے پڑھو اچھی حافظ صاحب سارے پڑھو آواز آوے ساری دنیا ویکھدی پئی اے مولانا صاحب دے مینوں نام نہیں یاد انہاں دے زین العابدین صاحب پٹا صاحب اللہ عمر چ برکت فرمائے میں نا تاد پوچھ لینے بھی پلا آکھنا بھی میرا نام نہیں لیا میں پائی لڑائی بھی ہو جاندی ہے اللہ یاراں دی عمر چ برکت فرمائے بھی سارے پڑھنا مولوی حضرات لازمی پڑھن کیونکہ مولوی دیاں بھیناں ہوندیاں نے سارے پڑھنا ذرا ٹھنڈ پوے اللہ جاندا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے او دے جا نہ کوئی دردی ہے ساری دنیا مرشد پھڑ دی ہے ساری دنیا مرشد پھڑ دی ہے اسا مرشد چن کے پھڑیا اللہ زندہ اللہ میرے یار دی عمر چ برکت فرمائے سب نے پڑھنا ذرا سرور آ جاوے ٹھنڈ پہ جائے اچھی پڑھو سینے ٹھنڈ پہ جائے منہ وچ کھنڈ پہ جائے حضور دی محبت چ پڑھو ذرا ٹھنڈ پہ جیڑا میں ہون شیر پڑھن لگا ہے نا جدوں یہ سننا ہے نا تساں مینوں امید ہے کہ جی میں بلال کولیاں تے بولیا سی نا تسی ایڈی اچھی سبحان اللہ کہنی میں تانوں کہہ لیا نہیں کہو پر مینوں امید ہے جدوں تسی شیر دا آخری لفظ سننا ہے نا تے جاؤ میرے کو لکھا لو
سیال کوٹ دی تاریخ رقم ہو جائے گی اج مسجد دیاں دیواراں گونجن گیاں ماواں بھیناں سن کے آکھن گیاں واہ وے پترو دودھ پیون دا مول پا دیتا جی ماواں نے پتراں نوں دودھ پیا ہوندا نا تے پتر دین واسطے بولن تے ماواں خوش نہیں ہوندی اللہ سنیا جی شعر میں پڑھن لگا جدو میں آخری لفظ کہنا نا مینوں امید ہے کہ ایتھے جنہیں کدی بھی نہ اچھی سبحان اللہ کہی اج دا تن من بھی کہے گا جاؤ میرے کو لکھا لو انشاءاللہ دے فضل نال مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیرے نو رل گئے نے لکھاں دید تیرے نو رل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے جد نام محمد پڑھیا میرے چان نے ڈبل ڈبل ویکھ لو کہندے نے اللہ زبانہ چو ڈبل ڈبل کڑھاندا ہے کہ نہیں ہاں جی اللہ کی قسم ہے لکھ لو میرے بچوں میرے دوستوں میں دوبارہ شعر پڑھ دینا سارے دی فرمائش ہے دوبارہ شعر پڑھو مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیرے نو رل گئے نے لکھاں دید تیرے نو رل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے جد نام محمد پڑھیا ٹھنڈ پاتی جے اللہ کی قسم ہے سیال کوٹ میں نے اتنا پیار والا مجمع زندگی میں نہیں دیکھا اتنا پیار سبحان اللہ کہیے ٹھنڈ پاتی قسمیں سینے ٹھنڈ پاتی قسمیں اینی گونج اچھا بھئی جیدہ نام سن کے نبی پاک دی تھاپی سن کے بھی اللہ دے حبیب دا نام ہونا تے جنت دا بوہا کھلنا میں نے ایک بندہ کہنے لگا مولوی جی پاکستان جنت ہے گی میں کہا مینوں تو نہیں پتا ہے گی ہے کہ نہیں تے میں کہا ہووے بھی تے مینوں کی ہے پر جنت اووے جدا دروازہ حضور نے کھلونا ہے اور نالے جنت ہووے جدے چو بندیاں بھی لنگنا تے بیبیاں بھی لنگنا جڑی پاکستان چو تو کلے بندے ہی لنگ دیں تے بیبیاں نو نہیں لنگن دیں انہاں تاڑی پھپھی ماری ہے بیبیاں نو جنت نہیں لبنی جے پاکستان والی ہوئی میرے کو سچی گل اوے جنت ہووے جدا دروازہ کملی والے نے کھلونا ہے اللہ نے ٹھاٹھی اچھا بھی سینسر ویکھے اے ٹوٹیاں سینسر والیاں ہوندیاں ہاتھ تھلے کریے پانی آ جاندا میں ادھر نا آئیاں نے میرا چن آندا آئیاں ادھر میں گیا نا جنوبی پنجاب وال ایک مسجد بڑی خوبصورت میں ٹوٹی تھلے ہاتھ کیتا نا پانی آن لا پیا تے ایک بابا ویکھ کے آندا ہے مولوی بڑا ولی اللہ ہی پانی آپ ہی آ گیا میں بابا ٹوٹیاں سنسر والیاں تم ہی تھلے کر تیرے بھی آئے وہ ٹوٹیاں سنسر والیاں چلیاں نا آپ بوئے سنسر والے چلے نے اب منڈے ایپر سٹار جاندے نے پیکجز مال فوٹر سٹیڈیم پینوراما ہیں پھتے ہاں جی جاندے نے نا ایتھوں ایتل ہو کے اتھوں اتل ہو کے اتھوں اتل ہو کے اینجی گل ہے نا اتھے لاہور آ جاندہ ہے جاندے نا بندے اتھے دروازہ آپ ہی کھل جاندہ ہے شیشے لے آپ سنسر لگے اللہ کریم نے فرمایا میں جنت دے دروازے اگے بھی سنسر لائے نے فرشتیاں نو کھڑا کیتا ہے 1.25 لاکھ نبی دا بھی نہ آوے تے نہیں کھلنا مولا کدوں کھلنا ہے جدوں میرے یار دا نام آوے فرمایا جدوں میرے یار دا نام آئے نا ادو کھلنا ہے تے ترجمہ کرن لگا ذرا سنیا جے عالم نے شہرہ دا سینہ
لوکاں دیاں لکھ 18 ساڈی 18 مدینہ نبی پاک دا نامے نامی آئے تے ٹھنڈ نہ پوے کیویں ہو سکدا؟ اچھا بھی اے نام او وے جنوں کافر بھی نہیں بگاڑ سکے. اے نام دی برکت ہی بڑی. ہر دشمن بھی لوے تے ہونٹ جب بھی محبت دی پاؤندے. اے نام ہی ایسا ہے. اچھا رکھے تو رکھا بندہ بھی جنہیں کدی اپنے بال نوں بھی نہ چومیا ہوئے پر جدو نام لوے گا نا حضور دا وہ دے ہونٹ اپنے آپ ہی جڑ جان گے. دونوں آپس چ یہ نام ہی اتنا پیارا ہے. اس نام دا معنی جڑا ہے نا جدیاں سارا جگ تعریفاں کرے تے اے نام جدا لئیے تے ہونٹ جوڑ دے نے آیا بھی سب نو جوڑن واسطے یا توڑن واسطے تے آیا ہی نہیں گا. گل جتھے لے آنی ہے نا داؤد علیہ السلام نے 6000 روپیہ وٹیا یہ تو گل چلی سی نا تے 3000 بیوی نو ساریاں نو ایک نو نہیں ساریاں نو ونڈیا تے 3000 لوکاں چ اللہ دے راہ تے ونڈیا. تے آ کنے بیٹھے نے انہاں نے کدی سال چ 2 دیگاں کو اللہ دے نام تے لائیاں؟ سال چ 12 تنہاواں ہوندیاں کنیاں تے 2 عیداں دے لاؤنس 14 تے 15ویں کو پھٹی پھٹی لا لو. ہے کہ نہیں؟ اتوں پتوں بھی تو آتا ہے نا. یہ تو میں چونواں دسیا ہے. میرا یار آندا اتوں بڑی اللہ دی رحمت. اے اتوں والی جڑی رحمت ہے نا یہ بڑی امتری چیز جڑی اللہ والوں رحمت ہوے او رحمت ہے. جیڑی ایتھوں والی رحمت ہے نا وہ پچھلی جیب چ پاؤنا پیندا ہے تے ویکھنا بھی نہیں پیندا بھی اصلی کہ نقلی. مینوں ایک فون آیا مولوی جی میں کہے نوں نا رشوت دے جیلی دیتے نے کوئی گناہ تے نہیں تے میں انہیں کڑا کولو گھیڑیا ہے کڑا حق لال تے لے رہا تو بھی اوہو جہا تو بھی اوہو جہا. میں کہندا بس ٹھیک میں تے سمجھیا سی مدنی صاحب غصہ کر جان گے تے تسی تے مینوں بھی پھساتا تے میں اور میں تینوں بچا لواں ویچا تے میں تے دوواں نوں پھساونا ہے. لین والا بھی اوہو جہا تے دین والا بھی اوہو جہا. جنہیں بیٹھے جے ایک گل اج وعدہ کرو کہ اپنی بیگم کو پیسے نہیں لکاؤنے. ہاتھ چکو لیا یار ویچ لیا بندے پھسائیے ذرا مار کیمرے چ لیا گواہی تے پوے. چکو جنہ دی نہیں ہے وہ بھی چک لو. چکو اللہ چنگیاں دے گا. چلو چکو جلدی. بابے بھی کرو بابے اللہ ہور دے گا. سارے کر لو سارے کرو. چکو اللہ اور دے دوں. اللہ قادر ہے. جلدی کرو جلدی. اے باہر والے منڈے انہوں بھی لیا اور ٹک ٹاک ماڈل والے بھی لیا ذرا. ٹک ٹاک ماڈل باہر کھڑی انہوں لیا. اور بلو شرٹ دھیان کر میں تیری کلاس لاواں گا. ادھر دھیان کر ہے نا ادھر لیا ویچ. اے ادھر والا ہے میرا چن. یہ گلاں ویکھ کریم لا کے لال سویاں ہوئی ہیں تے 2 مہینے بعد منہ امریکن تے تون فریقن ہونی ہے. اللہ کو حال نہ بچے دھیان کر سیدھا کے بیٹھ. اوے بچے ہو کریمہ نہ لایا کرو. اے رنگ چٹے چ کچھ نہیں ہے گا. ہاں جی آ جڑا اللہ نے حسن دیتا ہے نا نیچرل یہ دی گل ہی کوئی نہیں. تے جدو تو سونی صورت ویکھ کے مرن لگے نا شیر پڑھ لیا کر. میاں صاحب فرماندے نے سونی صورت دا عاشق ہونا وڈیائی اس سونے دا عاشق ہو جا وہ جس شکل بنائی. مفتی صاحب ویکھو کراؤڈ چارج ہے کہ نہیں چارج. مفتی صاحب نے بڑے جلسے ویکھے ہونے نے ایہو جی بہار نہیں جی ویکھی. اتھوں دے بندیاں دی وچ لذت بڑی ہے. سناؤن دا مزہ ادوں ہوندا جدوں سنن والے ہون. قسم ٹھنڈ پاتی انتظامیہ بڑی خلوص والی.
اور اللہ جاندا ہے ایڈی خلوص والی ہے، میں گھنٹہ سوا بھی لیٹ آیا کچھ کیا ہی نہیں تو کئی بندے میں ویکھیا مولوی گھنٹہ کو لیٹ ہو جائے نا وہ ادھے پیسے کٹا دیں سچی گل، پر اے مسجد والے قسمے ایڈے میٹھے نہیں میرے نہیں کٹ دے۔ اللہ میرے یاراں دی عمر چ برکت فرمائے۔ سنو ذرا دھیان نہ آخری بات ہے پلے بن لو۔ حضرت داؤد علیہ السلام 6000 وٹیا تے 3000 اللہ دے راہ تے 3000 اپنے بیوی بچیاں چ۔ اگلی گل سن لی ول تمیں دی کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں جیڑا کم ماواں کردیاں اوہ کردیاں تیاں ماں پر تھی پتا پر گھوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا۔ اللہ پاک نے پھر انہاں اسیاں چ ایک پتر سلیمان دتا، او دا نام حضرت سلیمان علیہ السلام تے گاؤں اس پتر نو اللہ پاک نے ایڈی وڈی بادشاہی دیتی، او دی بادشاہی چ سورج چڑھدا ہے تے او دی چ ڈوب جاندا ہے، ایڈی وڈی بادشاہی۔ تے اگلی گل سنن والی ایڈا مصروف نبی 100 بیویاں نے پیو دیاں وی تے پتر دیاں وی، سلیمان علیہ السلام دیاں وی 100 نے۔ ساڈے پنجاب چ دوجی دا نام لو کرو کڈ دیندیاں مفتی صاحب اللہ جاندے نے۔ ساڈے قرآن نے اللہ دوجی تو کام شروع کیتا ہے۔ قرآن کہندا مسنا و ثلاثہ و رباع، قرآن نے 2 3 4 ایک والا کسی کھاتے چ نہیں، آخری چ لیا ہے۔ فرمایا جے انصاف نہیں کر سکتا پھر ایک ہی بڑا ہے، فواحد بس پھر ایک ہی۔ وَإِنْ خِفْتُمْ فرمایا اگر انصاف نہیں کر سکتے تو پھر ایک ہی، تو تھی ایک تے گزارا کرو۔ جڑی حکومت ہے تو ایک پوری ہو جائے تو بڑی گل ہے، جڑی مہنگائی ہے ایک نال ہی بندہ جناب جی پوری زندگی دے حقوق پورے کر لے تو بڑے۔ ہاں جی مہنگائی بڑی پر سانو کوئی فرق نہیں، مولویوں کوئی نہیں، مولویوں نہیں فرق ہے گا۔ جدو تیل ودنا اساں ادھروں ودا دینا، سانو نہیں فرق۔ میں تانوں آنا نہ بچ جاؤ، تسی آدھے تانوں کی ہن مہنگائی چ مرو مینوں کی۔ میں تانوں سمجھاؤنا، میں تانوں سمجھاؤندا رہنا استعان کرو بچے تیان کرو، میں تانوں سمجھاؤندا رہنا۔ میرے خلاف ایویں بولتے رہندے سی مدنی صاحب نوں کی لگے سیاست نال، چلیو میں کوئی ووٹاں تے کھلونا، میں نہ کسی حکومت دا مخالف ہاں، میرے لو جدی مرضی رہے۔ میں تے صرف غریباں دی گل کر کہ غریباں دا بھلا ہو، میں تے ملک دی گل کرنا بھی ملک دا بھلا ہو، سڑکاں بنن پل بنن، ملک چلے، موٹر وے چلے، کامیاب ہوئے، فیکٹریاں چلن، پھر جلسے چلن، پھر اللہ دے دین دی آواز پھیلے۔ مینوں نہیں کوئی غرض جڑی مرضی حکومت ہوئے، اس لیے تے میں جناب اعلیٰ پورے ملک چ پھر کے کہنا ہے کہ حکومت جڑی مرضی ہوئے بس ملک دا سوچے، عوام دا سوچے، مینوں کی لگے جڑی مرضی ہوئے۔ میرے والوں باجوہ صاحب آ جان، مفتی صاحب آ جان، عبد الماجد آ جائے، آ میرا چن آ جائے، آ گرے شرٹ والا ہیں، یہ چن آ جائے، دوجے آ جاؤ، تسی آ جاؤ، آپ پوت آ جائے، تسی آ جاؤ، مینوں کی آ تائے دا کی نا تایا عبد الرزاق آ جائے، جیڑا مرضی آ جائے۔ سانو تے چاہیے ملک کہ ملک دیاں گلیاں بن، سڑکاں بنن، فیکٹریاں بن، ملک ترقی کرے، اللہ اس ملک دی حفاظت کرے، جیڑا بھی آوے ملک دا خیر خواہ ہوئے۔ ملک کے تے اسی ہیں کہ جی ملک دے نال خیر خواہی کرو گے نا انشاءاللہ، ملک دی دعا کرو گے نا۔ امریکہ تے ایران دا پنگا پین لگا ہے تے بعد دعا کرو اللہ ساڈے اسلامی ملکاں محفوظ رکھے۔ اے بڑی وڈی چنگیاڑی جے، چنگیاڑی سمجھ دے جے، اے چنگیاڑی جے، ہائے ہائے اے پوری دنیا دے اتے چنگیاڑی پھیلنی۔ تے اج میں تانوں کہنا اج دلوں دعا منگو اللہ ایران نو بھی محفوظ رکھے تے پورے اسلامی ملکاں نو محفوظ رکھے۔ اے جوڑ پہ گیا ہے، انہیں انہوں نے جرنل ماریا تے بڑا تگڑا جرنل ماریا تے ہون جے مسلمان کٹھے نہ ہوئے تو انہیں ایک ایک کر کے چبا جانے۔ اللہ دعا کرو امت مسلمانوں کٹھیاں کر دے، ایک کر دے،
جتھے لیا کے گل سمجھا کے مکانی سی نا داؤد علیہ السلام کو 100 بیویاں نے تے اللہ دی ڈیوٹی چ کوئی فرق آیا زیرہ بھی بناؤندے تے ڈیوٹی چ فرق آیا کوئی عبادت چھڈی کوئی اللہ دا ذکر چھڈیا نہیں تے پتر کو 100 بیویاں بادشاہی ایڈی وڈی ہے تے 100 بیویاں دے ہوندیاں بھی پوت بھی کوئی نہیں تھی بھی کوئی نہیں اولاد بھی نہیں تے نبی ایک دن بھی نہیں ڈولیا تے ایک دن دھیانے لگا مال دے وہ پراں دے گھوڑے سی سلیمان علیہ السلام انہوں دے دھیانے لگ پے تے عصر دی نماز گزر گئی قضا ہو گئی آندے نے چھڑا لیا تے سارے انہوں حلال کر دو او میں چیز رکھنی نہیں جڑی اللہ تو مینوں دور کر دے وے اسی گاگ ویکھ کے نماز چھڑ دینے چل کوئی نہیں گاکی بڑی ہے شام نوں پڑھ لا یہ شام نوں موت آ گئی پنے گا کی سوچیا کلیے سے کالے وال چا بگے ہوئے موت سنے آیا اٹھ کر فکر قبر دا بائیں کیوں دل کھیڑی لایا آپ تھلے کی وشیا ٹیلا نے کیٹا نہیں کلین دے تھلے کی ہے خالی جوڑیاں سیمنٹ نہیں پایا ہوتے بھئی سیمنٹ پاؤنا ہے جتھے تسی بیٹھے جے نا تھلے اٹاں ہی جوڑیاں تے انہاں نے فرش پاؤنا ہے دے اتے